Jesus. پنج وقت جاندا ہے جڑے ویلے عشاء پڑھ کے باہر نکل جاندا ہے تے منہ تانوں کر لیندا ہے آندا کی ہے آپ تے مینوں رج رج ویکھیں آپ تے مینوں رج رج ویکھیں لک جائے میری واری كيسا ہے تو کیا ہوگا تو میں تے اپنا کوج لکاواں میں تے اپنا کوج لکاواں ہر کوئی کوج لکاوے میں تے اپنا کوج لکاواں ہر کوئی کوج لکاوے مالک تو سونا کن لک لک بینے اے گل سمجھ نہ آوے سو
पूछताऊं कैसा है तू क्या होगा तू जिसके बंदे बन गए हैं रहमत लिल आलमी एक दिन मुसफर को मुसफर आख दिन तस्वीर बनाना ले एक दिन मुसफर को मेरे हाल पर जरा रहम आया लेके वो सारी तस्वीरें मेरे सामने आया ऐसा कहने लगा ये ईसा है ये मूसा है ये यूसुफ है मैंने कहा मैं नहीं हूं इनका शैदा फिर वो मेरे सामने तस्वीरें शाहे लौलाक लाया फिर मेरी जुबान से बेसाखता ये आवाज आया क्या भीम देओले रब तेरा बोले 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 जानन वाले जान के Thank you.
حرف ناب دی علم جاگیر وچوں بنا پڑھن پڑھان تو لبنے آن کنے راجے جتی او نور جتی ہیر وچوں یوسف وچوں زلیحا دیدار کیتا مجنو لیلا دی سونی تصویر وچوں کسے ہور دی میں وچ گل کردا کسے ہور دی میں وچ گل کردا میں تے ویکھیا رب فقیر وچوں کنیم دا پاکے اساں بابا جی لجپال نو کس طرح کر کے منیا ہے میں تفصیل نہیں کراں گا لیکن تھوڑا جا اشارہ دیاں گا شیر قابل سماعت ہوئی زین شاہ جی میم دے والے رب پہ آوا بتا کے آگے آ
راز حقیقت بہت یادو